اج یقیناً سارے کتے اعزاز دی گال ہے کہ سرائکی وسوں دے مہان شعراء کرام اج سارے نال موجود ہیں. میں ڈپارٹمنٹ آف سرائکی والوں سائیں رفعت عباس سائیں کو سب بسم اللہ جی آیاں کو آداں. سائیں جہانگیر مخلص سائیں آپ تشریف گھنین میں انہوں کو سائیں جی آیاں کو آداں. امان اللہ ارشد سائیں اور لبے رحیم خان تو تشریف گھنین جی آیاں کو آتے ہیں. غیور بخاری سائیں اور الطاف ملک سائیں ڈاکٹر پروفیسر ڈاکٹر ذیشان اطہر سائیں اساں تو جی آیاں کو آتے ہیں. حافظ گھوٹیا صاحب پروفیسر عصمت اللہ شاہ صاحب شاہد علم شاہد سائیں آج اتنا تشریف گھنے ہیں اساں جی آیاں کو آتے ہیں. آل دا وے سندھ تو سارے جتنے بھی سندھ دھرتی دے مہمان اتنا تمام مہمانے کو سب بسم اللہ جی آیاں کو آتے ہیں. سرائکی وسے تو آپ کو ویلکم کریں دے تو آپ کو خوش آمدید آ دے. اور مختلف ڈپارٹمنٹ سے سابق صدر بہاولپور بار عباسی صاحب اسارے نال اتنا موجود ہیں. اساں تو سر جی آیاں کو آتے ہیں. جتنے مہمان ہیں اردو ڈپارٹمنٹ اور خاص طور تے اساری جی اے آئی دا پروگرام جڑا تھیندا پہ اساں کو ہمیشہ سرپرستی رہیے. اسارے انتہائی قابل سعادت احترام ڈین فیکلٹی آف آرٹس اینڈ لینگویجز پروفیسر ڈاکٹر سید عامر سہیل سنگھ سر بہت شکر گزار ہیں تھوڑے کہ اساں جنہاں بھی ڈاکٹر عامر سہیل صاحب کو جیسے اساں ہمیشہ سرائکی ڈپارٹمنٹ ہمیں اردو کو اپنا پیکا ڈپارٹمنٹ سمجھتے ہیں کہ اے اساں کو ہمیشہ ایک تد ہوندی ہے. ایویں مختلف ڈپارٹمنٹس تو سوشالوجی تو سوشل ورک تو فائن آرٹس تو فجاد بھائی اتنا موجود ہیں. جڑے جڑے ڈپارٹمنٹس تو سارے ساتھی ہیں میں سارے کو جی آیاں کو آداں. جی ہاں میں ذیشان اطہر صاحب اتنا تشریف گھنین میں اسی ویلکم کیتے ہیں. تے اساں ایویں سلسلہ ٹرین ہے اسارے سرائکی ڈپارٹمنٹ دے وچ بھی کچھ بال ہیں جڑی ایویں شاعری ہولے ہولے سکھدے پین اور ایک نہ ایک دن کہیں نہ کہیں پوڑی دیتے ضرور پوزیشن ان دا فیصلہ تھا ظاہری گال وقت کرے سی. احمد رضا کانجو ساڈا ایک ایم فل دا نوجوان ہے بڑا خوبصورت اور ایکٹیو نوجوان ہے. تاڑے مرے سو احمد رضا کانجو سے اپنی کلام پیش کرے سکتے. بسم اللہ الرحمن الرحیم. تمام استاد شعراء کی اجازت چاہنے سے صاحب صدر نظم دی چند شعر ملاحظہ کرے سو. میرا مالک کوئی تدبیر بڑھا میرا مالک کوئی تدبیر بڑھا گئے وقت بھی ہا ذرا ٹکروں ہا. میرا مالک کوئی تدبیر بڑھا گئے وقت بھی ہا ذرا ٹکروں ہا. تو خالق میں مخلوق تری تیرا ساڈا اے رشتہ کجا ذرا ٹکروں ہا. بہو مدتا تو ہے انج تھائے میں فرش تے تو عرش اولا ذرا ٹکروں ہا. بہو مدتا تو ہے انج تھائے میں فرش تے تو عرش اولا ذرا ٹکروں ہا. مندر مسیتے ہوندے رش بہوں میری جھوک تے آ ذرا ٹکروں ہا. میری جھوک تے آ ذرا ٹکروں ہا. منیا کے شہرک دے نیڑے ہے تو منیا کے شہرک دے نیڑے ہے تو میرے چواب علا ذرا ٹکروں ہا. اور تری مونجھاں دی بیڑی تے تردہ وداں تیرا مونجھاں دی بیڑی تے تردہ وداں تو ہے آپ ملا ذرا ٹکروں ہا. من رضا دی واسطہ احمد مجتبا ذرا ٹکروں ہا. میرا مالک کوئی تدبیر بڑا. اور صاحب صدر دی نظر میری ایک نظم ہے سید عامر سہیل صاحب دی نظر میرے سرائکی وسیب دے تمام شعراء دے دکھ میری نظم ہے جو سن کہ لازا بہون سارا حال دینا لازا بہون سارا حال دینا پہلے ڈاسا او سبقت دے مور لدھن کتھوں خاص خیرات جھلیے شاکر مہروی دا داج کے تھے او سفریں دے رلی دعا دا سوچی عزیز شاہد دے دل دا پچھی کہیں گیدے کتھا وکا ہے. عزیز شاہد دے دل دا پچھی کہیں گیدے کتھا وکا ہے. او مخلص دا دیس داسا کیڑا دیس ہے او مخلص دا دیس داسا کیڑا دیس ہے. ارشد دے دورے تا یاد ہو سن او بوچھن دی آند وید ڈٹھی ارشد دے دورے تا یاد ہو سن او بوچھن دی آند وید ڈٹھی. داسا میکو حال سوکڑی دا او میز تے لاتی ہوئی دوا یاد ہے. داسا میکو حال سوکڑی دا
او میز تے لاتی ہوئی دوا یاد ہے ناصر دی اجرک رنگا وسیب یاد ہو سی ناصر دی اجرک رنگا وسیب یاد ہو سی پرچیاں ہوتے پھول یاد ہو سن راواں دیکھن والا رفت یاد ہو سی پرچیاں ہوتے پھول یاد ہو سن راواں دیکھن والا رفت یاد ہو سی او سفیر دی واچھڑ ساون دی وبا یاد ہو سی او سفیر دی واچھڑ ساون دی وبا یاد ہو سی تے کو یاد ہے مخمور گھر شام کو جلدی آیا کر تے کو یاد ہے مخمور گھر شام کو جلدی آیا کر تے اشتر دا انت لدھا ہو سی یاداوی ہاں بچتے نہیں سے تے اشتر دا انت لدھا ہو سی یاداوی ہاں بچتے نہیں سے بہ رضا تک راز رساں ات ٹوبے روندن ترے کو شاہران دے شورچ شعور رول گئے غیور غیرت تو رکھے تھی گن سخی بھی ہون تک بکھے تھی گن مزدور دے ہاتھ تے چھالے نہیں مک دے سردار دے مال سکے تھی گن